اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء بولنا چاہیے کہ انک علی کل شیء ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پڑھو ایک دفعہ سرکار دی ذات تے کھڑ گئے قل 333 واری اللہ نے قرآن وچ کل کیا ہے کتنی واری 333 واری کہ میرے محبوب تسی فرما دے میری زبان دی تے میں آپ کہہ لینا میری تے زبان ہی تو ہے سونے گل میری ہے تے کہہ تسی دیو بولو تسی گل میری تے کہہ تسی دیو کل کی کہہ دیو اللہم مالک الملک اے اللہ ملک دا مالک تو ہے بدنصیبی ساڈی یہ کہ اساں اللہ بھابیاں دے چھڑے صحابہ دیوبندیاں نو دے چھڑے حسین شیعہ نو دے چھڑے تے ساڈے کول سوائے 11ویں دی کھیر دے کچھ نہیں چلیا سارا کچھ تیرا ہے لیکن تو ہوکا نہیں دیندا حقیقت ہے سودا سارا تیری چھاٹے دے لیکن تو ہوکا اوے آئے کوئی صحابہ دا گستاخی اسی انہوں دے نوکر کوئی آل دا منکری اسی حسین دے نوکر کوئی داتا نو نہیں مندا اسی خواجہ دے نوکر سارے سودے تیری چنگیرے جنے پر تو ہوکا او بولو ہوکا نہیں دیندہ تیری بد نصیبی جاگ ہوئے سنو کل اللہم مالک الملک فرما دے میرے حبیب اے اللہ تو ملک دا مالک ہے تو دل ملک من تشاء جنو چاہنا ہے ملک کون سبحان اللہ دے دینا جنو چاہنا ہے ملک ترجمہ کر دے دینا وتنزل ملک ممن تشاء جدے کو چاہنا ہے تو سب بول رہے ہیں جنو چاہنا ہے ملک دے دینا ملک دے دینا تے جدے کو چاہنا ہے ملک کھو لینا وتعز من تشاء جدے چاہنا ہے گالچ عزت دا ہار پانا ہے وتذل من تشاء جنو چاہنا ہے بے عزت کرنا ہے بیدک الخیر ساری خیر تیری قدرت دے ہاتھ آئے جی انکا علی کل شیء قدیر ہر چیز تے تیری ذات قادر میرا خلا بولنا چاہیے ملک پہلا نکتہ ہے کہ میں ویکھنے ہیں پھر اے تریٹ والے سمجھ دینے کے نہیں میں آیا تھے شباز اور ساجد نے بلایا ایکن بابا جی تو ساڈے کول پہلی باری آئے ہو کہ توانو اسی نا سی ڈی 70 ایک ستوفے چ لگیاں دینے اے لے جو پر اتے نہیں چڑھنا میرا تو خیال ہے تھوڑی گل سمجھ نہیں آئی بابا جی میں تھوڑے لیے مدینیوں کڑی لے آیا اے بن لو پر ٹائم ویکھنا نہیں اجے بھی سمجھ نہیں آئی کڑی لے جاؤ پر ٹائم ویکھنا موٹر سائیکل لے لو پر اتے چڑھنا اے ساؤنڈ لے جاؤ پر ان چلانا ایڈی پونڈی گل ہے کہ تسی حیران ہو گے پھر دین دا مطلب رب بندہ ہے میں جنوں چاہنا ملک دے دینا ملک دے وے اختیار نہ دے وے میرا خیال ہے میں گل کی تھی تیرے اتو لنگ رب ملک دے وے تے اختیار نہ دے وے اے جی ہے جی میں کڑی دیتی تے کیا ٹائم نہیں ویکھنا اوڑا دیتا تے کیا اتے چڑھنا نہیں اور رب ملک دیندہ تے نال اختیار بھی کراؤٹی بولو اختیار بھی میں دن دسنا ہے مولوی صرف ایک دی چیز لگ گیا جی بی بی آمنہ دے بیڑے چایا تے ڈاچی پاج پئی نا مختلف موضوع سنیا کرو قوم بابیاں دی منڈی نہیں کہ نبی مختار نہیں میں تن دسنا ہے کہ نبی کی کر سکتا ہے ابھی نبی دے اختیار وچ کی جی کل ملک نے 4 بس 10 منٹ اوکھے نے پھر سے اوکھا گا کنے ملک نے بولو تسی صرف سننا میں کنے ملک نے 4 صرف ملک کبیر ملک عظیم ملک تے اودا ملک
صرف ملک پھر وڈا ملک پھر عظیم ملک تے پھر اودا ملک ویکھنا جنوں صرف ملک دیتا سو او کی کردا ہے جنوں وڈا ملک دیتا سو او کی کردا ہے جنوں عظیم دیتا سو او کی کردا ہے تے جنوں اپنا دے چھڑیا سو او کی کردا ہے میرا خیال ہے میں جڑی گل کی تھی ایسے ایسے انہوں سمجھنے کی کوشش کرنی ہے جنہوں صرف ملک دیتا ہے او دے اختیار چکیے جنہوں کبیر ملک دیتا ہے او دے اختیار چکیے جنہوں عظیم دیتا سو او دے وچ کیے تے جنہوں واللہ و جوتی ملکاں میں یشاء جنہوں اپنا دے چھڑیا سو او کی کر سکتا میں انشاءاللہ جوتی سنتے ہو دراما گا لیکن 2-4 منٹ میں اپنے آپ کو سنا لینے نبی نائے یوسف علیہ السلام بڑے سونے نبی نے ایڈے سونے سن بھی پانی پیندے سن تے ایک تون وچوں گلے چوں تھلے اتردا نظر آوندا سی اوہو انہیں سونے سن دعا پہ مندے نے ربے قد آتیتنی من الملک اے پروردگار مینوں ملک دے جنے جوگا کو بندہ ہوئے اونے ہی ہاتھ پاندا ہے نہ تے وڈا ملک منگیا سو نہ عظیم منگیا ہے تے او دے نو ہاتھ پانا تے بالا ہی اوکھا ہے صرف ملک ذرا اونچی بولو صرف تانوں نویں چیز دے چلے جے کہیں تو بی بی لیماں دی ڈاچی پڑھ دینا میں بی بی لیماں ڈاچی پڑھ بولے نہیں صرف ملک منگیا ہے کنے یوسف نبی نے علیہ السلام آویخ اختیار کیے جیلے چلے گئے بس 15 منٹ میں جیتے رہے جیلے تے اعلان پہ کر دینا قیدیو جو رات نو خواب ویکھو سویرے مینوں پوچھو میں دساں گا بھی تعبیر کی تو قیدی نے جیلے ایک بادشاہ دا ساکی ایک بادشاہ ٹکر خوان والا نان بھائی سورہ یوسف کر جا کے پڑھی دو اے دوویں کوٹھی لگے نے سلائے موت دا حکم دوواں جیڑا ساکی سی شراب پیانا اے جڑا نیک بندہ سی تے جڑا ٹکر خوان والا سی او بے یا سی رات نو ساکی کھا پیا ویندا 3 دن تو بعد نے پھانسی لگنا ہے تے کھا پیا ویندا کہ میں انگور نچوڑن دیاں اے قرآن ہی قرآن انگور تے نچوڑ کے بادشاہ نو پیانا پیا سویرے اٹھ کے انہوں کہندہ اٹھ ہوئے نال دے اپا پرسوں پھانسی لگ جانا ہے تے میں راتی خواب ویکھیا کہ میں انگور پہ نچوڑ دا پتہ نہیں یار سانو پہلا ویلنے جے پیڑے گا یا کی کرے گا میں سنیا ایک سونا بندہ ہے جڑے صرف سنا لے انہوں نے میری کی سمجھ آنی ہے انہوں نے غلطی کی تھی ساجد نے تے نشباز نے میں نے ساتھ لیا جی آج سونا بندہ آیا تے سنیا وہ دستا خواب دی طبیعت وہ دو جان دا چھاٹ دے اوپر آ بندیاں نو کی پہور نے کیا ہوئے آتے سی سنیا سونا بڑا ہے یہ دو میں جلدی جلدی نکل رہا تاکہ میں شروع کرنا میں آکے قریب سلام کیتا تے بہ گئے تے کمبی جاندہ کہندہ سنیا تسی خواباں دی تعبیر دستے ہو آپ نے فرمایا ہاں پوچھ وہ آندہ جی اسان لگنا پھانسی تے میں خواب ویکھیے بھی میں انگور نچوڑ کے بادشاہ نو پیانا پیا تے کمبی جانا بھی کھوڑے کی بنے گا اجی یوسف علیہ السلام نے تعبیر نہیں دسی تے دوجا اٹھ بیٹھا ہو کہندہ جی میں بھی ویکھیا ہے انہیں او دی ستھر کھچی اب بہ جا چولا جی تو ویکھیا ہوندا تے مینوں راہ چ دسدا انہیں کہا چھڈ پرا میں بھی جوڑ کے دسنا انہیں کہا سونے اگے جھوٹ نہیں بولی دا بہ جا جڑے سنا سننا لے اٹھ جوڑ کے وہ نہیں جھوٹ بولی دا سونے آگے بہ جا مڑ جا انہیں کہا نہیں یوسف علیہ السلام نے انج نظر علیہ شزرا انج ترچھی آنکھ بیٹھ کے کہندے تمہیں ویکھیا آئے ہائے اوہ یہ ڈاچیاں تے بہ جان تو وہ غیب جان دیاں نے انساری دا بوہ کتے دے نبی ہے کی ویکھے ہی کہندہ جی سر تے چھاپ ہے ویچ روٹیاں نے تے کان تے گرجاں وچوں ٹھونگے مار مار کے ٹوکر چک دیاں نے اللہ دا نبی بڑا کریم ہوندہ ہے فرمائے انجی ویکھی او کھجدہ اللہ تو جھوٹ نہ بول بیٹھ جاؤ جی انجی ویکھے ہے فرمان لگے اچھا پھر موقع دیتا جاؤ ہون ٹائم ہے صبح دا تسی دوپہرے لے آوے جے جو ٹکر آئے گا نا کھان لئی ادوں آ کے دسا جے میں تو تعبیر دس دیا بھی شاید شرم کر جائے بھی جھوٹ
میرا خیال ہے میں فیل ہو گیا تھوڑی محفل جا جھوٹ بولی دا نہیں وہ راج سمجھاتا گیا کہ مڑ جا وہ مڑیا نہیں مجلسے دا نام سی چاند پیر ہوئی تے دو میں آ گئے وہ پہلا کھلو کے دن کا وسانا نبی دا اختیار جنوں سر ملک دیتا ہے قرآن دی آیتاں لگا پڑھن میں اے انج کمپی جاندا ہے پہلا مینوں دسو بھی میرے نال کی بننی ہے میں انگور نچوڑنا پیا فرمایا پہ جا کچھ نہیں ہوندا تو پرسوں بری ہو جائے گا نہیں میرا خیال ہے سمجھ نہیں آئی وہ بیٹا کچھ نہیں ہوندا تو پرسوں پری ہو جائے گا تے انگور نچوڑ کے پھر جوس پیایا کرے گا بادشاہ پہ جا دوجا کھلوتا ہے جی میں بھی ویکھیا پھر اللہ دے نبی نے موقع دیتا ویکھیا ہی میرا خیال ہے میں سمجھا رہا ہوں ویکھیا ہی وہ آندا جی ویکھیا ہے میں چھابا چکیا وچ روٹیاں نے تے کاواں تے گر جاؤں اودے وچوں ٹھمورے مار کے چک دینے پے پھر کیا انجی ویکھیا ہی وہ آندا جی انج جدوں تین حجتاں پوریاں ہو گئیاں ہن ویکھ ملک والے دا کیا فرمایا اے دی جگہ تے پھانسی تو لگے گا تیری لاش لٹکدی رہے گی 7 دن تے کان تیرا بھیجا کھان گے ٹھمورے مار مار کے ہن سونے گل ہن نارا ماریو کاکا موقع ایتھے آئی ایک میں تے ویکھیا ہی کچھ نہیں جائے نے کہنا میں کچھ نہیں ویکھیا میں تے میں کپ ماری سی تے کوڑ تے جھوڑ ماریا سی جلالے جا کے کہندے نے قرآن دی آیت وقودی امر الذی فیہ تستفتیان تو ویکھیا پاویں نہیں ویکھیا میرے منہ نکل گیا ہن قضا دا تیر بن گیا پتہ نہیں کتھے پڑھ رہے آگے پھانسی لگے ہی لگے اے دا مطلب ایک ہوندی ہے تقدیر ایک ہوندی ہے قضا تقدیر دعا نال ٹل جاندی ہے قضا نہیں ٹلدی فرمایا میرے منہ ہون چکے نکل گیا ہن ایک قضا دا تیر بن گیا تو پھانسی لگے گا اے دا مطلب ہے جنوں ملک دیتا سو او دے اختیار وچ ہے کہ او دے منہ چوں نکلی ہوئی گل قضا بن جاندی ہے جنہوں نے سمجھ آئی بات کھڑے کرو ماشاءاللہ یعنی انہوں نے سمجھ میری گل دی آگے میں ایک ہی فکرہ پڑھنا پھر اپنے نبی دے ویڑے جانے جی ایسی سر ملک اگلی آیت لگا پڑھنا علامہ صاحب وَإِذَا رَأَيْتَ سَمَّا رَأَيْتَ نَعِيمًا وَمُلْكًا كَبِيرًا اللہ پیاندا ہے اسی کبیر ملک دیاں گے اس بندے نے جڑا جنت وچ جائے گا یہ دا مطلب ہے کبیر ملک ملنا ہے جنتی نو کنوں ملنا ہے پر ایک ایک فکرہ میں پڑھتا جانا تھا جو سننا ٹولے والے پاس ہی ہونے ہیں کنوں ملنا ہے جنتی نو اختیار کیا ہوئے گا بیٹھا ہوئے گا اپنی ران دے نال کوٹھے چہور دے 1000 سال دے رات انج ویکھے گا جو میں تلیے ہوئے 1000 سال دا پینڈا اینی دور انج ویکھے گا جو میں ہاتھ دی تلیے ایک کبیر ملک والا ہے نہیں میں نے پھر پھول جانا ہے تھے یا رسول دعا پا مانگتے ہیں تے اتا ویکھتے ہیں ادھروں علی آگیا تے علی ال ویکھتے ہیں تے مسکرا پہنتے ہیں پھر اتا ویکھتے ہیں پھر علی ال ویکھتے ہیں تے مسکرا پہنتے ہیں تے دعا مانگی جاندے ہیں یہ تفسیر سلامی جو لگا پڑھن علی کہندے نے مولا کمال ہو کیجئے منگدے دعاؤ ویندے اتاؤ پھر میرے ال ویندے ہو پھر مسکرا پہنتے ہو عجب مولا نبی پاک فرمان لگے تے ہک تو بے دیکھ کے نبی میں اتے وینا رب دی قدرت مسکرا رہی ہے کہ وہ دی مسکراہٹ دے نال میں مسکرانا جڑا 1000 سال دے راہ چ ویکھدا ہے او جنتی ہے جڑا زمین تے بیٹھ کے رب ویکھ لوے او نہیں میرا خیال بولے نہیں ایک باری بولو سبحان اللہ نہیں میں ایک تحفہ لگا دینو علماء نو یہ میرا حق بنے تے داد دیا جے تیرے واسطے یہ تحفہ یہ تیرے لی تحفہ ہے اسی کی دی اولاد آ تو انو یہ بھی نہیں دسے علماء نے کی دی اولاد آ بابے آدم دی فیض قال ربک للملائکہ انی خالق البشر من تین ساڈا ابا بنے میرا نقطہ تو پینا چاہیے مٹی تو ساڈے ابا جی بنے نے مٹی تو اسی مٹی تو نہیں بنے
هو الذی خلق من الماء بشر اسی بنیا ماں تے پیو دے پانی تو اِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِن نُطْفَةٍ أَمْشَاجٍ ملے ہوئے پانی تو جے فکرہ سمجھ آگیا تے نجم شاہ دے آن دا مل پہ جائے گا ابا ساڈا تسی اجے تک چہرے تے پریشانی لے کے بیٹھے ہو ابا ساڈا بنیا مٹی تو اسی بنیا پانی تو ابا بنیا مٹی تو میرا خون لگ گئی تے تو پینا پیا اسی بنیا پانی تو او چولا جد اسی اپنے ابے دی مثل نہیں بطول دے بابے دی مثل اسی اپنے ابے دی مثل نہیں تے بطول دے بابے دی مثل بولو بولو مثل والا تے موضوع ہی نہیں میرا میں پڑھی کو جو رہے ہوں جڑا کبیر ملک ہے کبیر چشمہ ہوئے گا سونے دی سوٹی آتے جو گی اے آنج کرے گا نا تے جدر جائے گا کھالا بن کے چشمہ مگر اختیار میں اختیار چشمہ تے پانی تے ٹر دے ہی نہیں پانی تے وگ دے ہی نہیں ایکڑا کو کمال ویگ درخت قدیم ہی ٹرے اور میرا نبی اشارہ کرے تے کھلوتے رکھ مگر ٹوٹ پر بس گل مکتی جا رہی ہے ملک والے دے منہوں نکلی ہوئی کساب بن جاندے کبیر ملک والا 1000 سال دے رات انج ویند ہے جویں تلی نمبر 2 اشارہ کرے تے پانی دے چشمے کھالے بن کے مگر ٹر دے نمبر 3 جلدی جلدی پڑھ رہے ہیں فقط آتینا علی ابراہیم الکتاب والحکمت وآتیناہم ملکا عظیما اللہ نے ابراہیم علیہ السلام نو عظیم ملک دیتا ہے ان اختیار سن پہ انہا دا کی میں وہ جگہ ویکھی آیا وہ ٹبا جدے اتے ابراہیم علیہ السلام نو کھڑا کر کے تے سٹیا سی چیخا ہے میں ویکھی آیا میں وہ رب تو آنو ہی لے جاتے تو صحیح نہیں میں وہ بابل شہر آپ تو گزرے ہیں ویکھی آیا توجہ میرا رکھ میں اختیار النبی دے جلدی جلدی آ رہے ہیں وے سن دیتا ہے ابراہیم علیہ السلام نے 3 دن لنگ گئے 12 میلان تک اڑدے ہوئے پنچھی بھی کباب بن جاندے نے اینا سیک سی نمرودی کوتی اسی بغیر دی ناسی خاصا کہیں دی ابا وے میں تیرے نکلے نہ گل کریں انہیں کیا کار وے ابا لوکاں دا رب بنیا بیٹھا ہے یہ میں چول مارنے ہیں وے ابا چاندی کی ہے انہیں کہا میں چاندی آج چھٹی دے میں تے میں کوٹھی تے چڑھ کے ایک باری وہ بندہ نہ ویکھا جنہوں آگے چھٹی تنہ کنہ لوگ آج پڑھ رہے ہیں ایک باری ویکھا جنہوں آگے چھٹی آسی وہ بول کے کہندہ چولے وہ تھے تے پتھر پانی بن جاندے ہیں اڑدے پنچھی کباب بن جاندے ہیں تے او دا تے کولا بن گیا انہیں کہا ابا کھچ مارن دے ہیں میرا دل من دئی بھی انہوں آگ ساڑیا چاہتا جی انہیں کیا ابا میرا دل من دئی انہوں آگ مولی پچھان دے اسی اینا دے خطیبہ جڑے سور تو بغیر بول دے انہیں کیا ابا میرا دل من دئی آگ ساڑیا نہیں انہوں نظر آ جا دیتے انہیں کہا زد کر دیتے چڑھ جا اے چڑھئے کوٹھے تھے مال دے جائیں نے چاہتی ماری ہے چاہتی تے اگے کی پلنگ ڈٹھا ہے ایک تکیہ سنا دیئے ایک پوان دیئے ایک بندہ سنا دی پکھا کا چل رہا ہے ایک پواندی پکھا کا چل رہا ہے سجے کھپے کھولنے تے اگے پیچھے اگ بھی بلدی وہ اتو بول کے کہیں گے انتا ابراہیم تم اوئی ہیں جنہوں میرے ابے نے آگی سوٹیا سی آپ نے فرمایا ہاں تینوں آگے ساڑیا نہیں جاگتا جی ذرا میں اپنے نقطہ بیان کر کے جلدی جلدی کے جانا چاہنا تینوں آگے ساڑیا جناب ابراہیم علیہ السلام فرمان لگے میں اودا خلیل مینو آگ ساڑ دی نہیں او لڑکی بول کے کہندی ارادہ وے سونے اگر آگ نہیں ساڑیا میرا دل کردا ہے او جڑا کلمہ پڑھانے مینو دس میں تینوں من کے اگر میں 7ویں منزل تو چھال مارا مینو بھی آگ نہیں ساڑے
जागदा सरकार ने फरमाया उत्थे आंदी है ला इलाहा इल्लल्लाह इब्राहिम खलीलुल्लाह इन्हें दुपट्टा लाया इन्हें बन्निया लक नाल मारी है छाल अल्लाह ने क्या अदरिक ओ जबरील अगर एदा दुपट्टा सड़ गया मैं माफी नहीं देनी अपने पर ते चुक के मेरे इब्राहिम दे कदमां च इस बच्ची नूं ले जा हाथ खड़े करके सुभान अल्लाह कहो मतलब है जड़ी इब्राहिम नूं मन्ने वो अग च मारे छाल मौलवियों मेरे जुमले दी कदर करे आजे ओनू अग नहीं साड़दी जेड़ा हुसैन दे नाने दी नालैन चुम लवे ओनू दोज़ख दी अग च वेस अजय बेटा मैं तमहीद मुकम्मल कर दो तमहीद मुकम्मल कर लें दो नबी दे वेड़े बनांगे फिर नारे लाया जे मैं प्यार करना जनाब नूह अलैहिस्सलाम फट्टा थी फड़िया रंदा पे फेर दे ते बीवी चवले पुत्र भी चवले चंगियां दे घर भैड़े होंदे ने वो बीवी पुत्र नूं रोटियां भी पकाई जांदी कहंदी तेरा अब्बा की पा करदा जा पूछ वो मुंडा आया कि आखिरी कमीदे फिक्रे आके पूछती अब्बा की पा करना है आपने फरमाया फट्टे पे रखना बेबिया दी फिर पूछ की करनी है फरमाया मैं ना दी बनानी है बेड़ी आखिर पूछ की करनी है उन्हें कहा पानी आएगा उन्हें कहा 40 साल हो गए मींह नहीं पिया तो पानी कित्थों आएगा इंज जलाल जाके नूह अलैहिस्सलाम फरमांदे ने अपनी बेवकूफ मां नूं कहो जिथे रोटियां भी पकानी ने इस तंदूर चों निकलेगा किथों निकलेगा पानी तंदूर चों निकलेगा उस औरत ने रोटी सुधी उत्थे ते ताड़ियां मार के लोकां नूं कहंदी वेखिया मेरे बंदे दी अकल कदी तंदूरां चों अग ते अंबियारे निकलदे ने कदी पानी भी निकलिया उन्हें डोंडू पटना शुरू कर दिता आप फट्टे बना रहे हुण उसे पिंड च एक माई बुढ़ी सिर्फ 3 चीज़ां उसदी मालिक है एक कुल्ली है एक जुल्ली है ते एक ओदी बकरी है कुल्ली जुल्ली बकरी मौलवी जी समझाते नहीं मैं समझाना कुल्ली जुल्ली बकरी उन्हें कुल्ली नूं मारी कुंडी जुली सुटी है मोढ़े ते फकीर ने चुकना हुंदा ते बकरी खोल के टुट ये मनन वाली सी ये भी उत्थों ही लंघी ते कहंदी की पा करदे हो आपने क्या मैं फटे पे बनाना की करना जी फरमाया मैं बेड़ी बनानी है सोहणिया बेड़ी ते पानी ते तरदी है ते पानी है नहीं फरमाया पानी आएगा कित्थों फरमाया तंदूर चों हुण ओ माई आंदी है कदी तंदूरां चों पानी निकलिया नहीं पर जो तुसीं जांदे हो सुन के जरा नबी दे वेड़े वड़न दे कदी तंदूर आए जो पानी नहीं निकलिया पर जे तुसी याद हो ते पानी जरूर निकलेगा पर सोनिया मैनू याद रखी मेरे एक कुल्ली ते एक जुल्ली ते एक मेरी बकरी है जदों पानी आवे मैनू भुलिया जे ना तूफान आ गया पानी पानी नूह अलैहिस्सलाम ने 80 जोड़े विच वाड़ ले तो बुढ़ी भुल गई मेरी मेहनत सिरे पर लाई और त्रेठ हाले मेहनत जाया ना करी वो माई भुल गई 40 दिन बेड़ी जड़ी सी तरदी रही पानी ते 40 दिन पानी जमीन च वड़ गया पानी सुख गया बेड़ी लगी पहाड़ी ते नुक्ता फेर आए इस पहाड़ी का नाम सी जूदी पहाड़ मैं कुरान की कसम 1 महीना परेशान रहा कि या अल्लाह जे ये बेड़ी लानी सी ते मेरे नबी दी सफा पहाड़ी ते ला दे मरवा पहाड़ी ते ला दे ओ ते ला दे तूर ते ला दे जूदी की है सुन्नी मौलवी कम अज कम दाद देंगे जदों मैं तहकीक की मैं अपनी बैठक च खुद ही क्या पिफा उस पहाड़ी दे थले एक पिंड है जिदा नाम है जिलान जिथे 11वीं वाला जमे और नबियां दे बेड़ियां नूं भी पनाह मिलदी है ते मेरे गौस दे डेरे ते मिलदी एक बारी बोलो सुभान अल्लाह हाँ मैं अजय शेर अजय इत्थे रख रहे हैं अगे चलना वो माई बोल गई 40 दिन पूरे हो गए बेड़ी लगी किनारे आप उतरे थले नाल 40 साथी 80 जोड़े सन 160 जी वो टुर पैन अगे आपने हुण मेहनत इत्थे फलाने दा घर सी डुब गया इत्थे फलाना सी उजड़ गया इत्थे फलाना सी मैनू वेखे इत्थे इंज कीता ते वेखे ओए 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 कुल्ली भी है जुल्ली भी है बकरी भी है ते माई रोटी भी पकांदी है
میری محنت آیا نہ کرے آجے شواز میرا فکرہ سن خدا دی قسمیں فکرے دل لوری نچے سن پتہ نہیں تو کی کرے گا یکدم نہ جاؤ نے ویکھیا اللہ دے نبی نو چھت چھت کی روٹی سٹی ہے تے کہیں دی آ گیا ہو کی آگے آگے آپ نے کیوں مائی ہوتے آکے دیئے تیری عظمت دی قسم مینوں کوئی پتا ہون میرا فکری دی دیتے میری محنت ہے اگر نو نبی نو مائی منے تے ایتھوں منے سیدہ ایتھوں تے طوفان آؤں دے لنگ جاتا ہے او بے مولوی تو حسین دے نانے نو من ایتھوں قیامت آئے گی لنگ جائے گی کوئی سمجھ آ رہی کہ بہر ہو رہا ہو جنہوں چھنڈ پیری ذرا کھڑے کرے آلے جلدی جلدی چھوڑ کے بیٹھ جاؤ سرکار نہیں تھے لے آگے واپس ٹوڑ جاؤ ایک کم کرو ان کلہ کلہ سنیں گا دیکھیں ڈالا دیں گا توجہ جیڑی نونو منے طوفان آؤں دا تے رنگ جندہ پتہ لگ دا تو من نبیان دے نبی تے من ایتھو جتھے شک دا قطرہ رکھیے نو کٹ کے من رہے اور دیکھ لیلا پوری دیکھ صاف ستھری دے گے ویچ ایک قطرہ پشاب دا سٹ دے ہونو دے 20 کلو دودھ پاؤ بولو پلیت اونچی بولو 10 کلو سمسم پا دو ویچوں قطرہ کٹ دوئے آئے ہائے سمجھا دی ویچوں قطرہ آئے ایتھے حسین دے نانے دا شک علی دی امیری دا شک حسین دی وزیری دا شک رکھ کے نمازاں پڑھے گا دے پلیت روزے رکھے گا دے برباد جے نمازاں روزے رکھنے نہیں تے شک وچوں کٹ ہوئے سمجھ گئی وچوں قطرہ اسی بولے شک دا قطرہ کٹ پھر پر نماز پھر پر روزہ تے جنہ شک کیتا گمراہ پڑھ کے ویکھ ولد دعا نہیں نکا سکتے بس تمہید موقع گئی میں بیان کیتا کہ جنہوں اللہ ملک دیتا ہے او دے منہ نکلی ہوئی گل قضا بن جاتی جنہوں کبیر دیتا سو او دے مگر جانور بن کے چشم پانی دے کھالے بن کے ٹر پہ دے جنہوں عظیم دیتا سو او دے نال پیار کر کے آگے چھال ماریے یہ آگ ساڑ دے ہون او آندہ واللہ یوتی ملکہ ہو میں یشا ہون جنہوں میں جانا اپنا ملک دینا ہون سوچ جنہوں اپنا ملک دیتا جنہوں اپنا ملک دیتا ہے اس نبی دا اختیار کی لو جی پیچھے جو کچھ میں پڑھ چکیا ایک چونگے چ گیا تقریر ہون شروع ہونے لگی میرے نبی دے اختیار ویچے کی نمبر 1 پہلی بات ضروری چونکہ بار بار میرے تو پہلے ناتھا جڑا پڑھ رہا سی انہیں بھی حسین پڑھیا او تو پہلے نعرہ لگیا وہ بھی پڑھیا گیا میں ایک تمہیدن جملہ لگا ہوں حسین دی شان تے بولن پھر نبی دی شان بیان برداشت کر لو گے میرا خیال نہیں ہونا یہ کر لو تے میں دساں بھی یقین سیدہ تیرے لی توفہ ہے یہ برداشت کر لو آخری دینے دا محرم دا ایک گفٹ ایک جڑے پچالان اونا لی آخری دن اللہ کرے ایک گل سمجھ لیں تے کل شہید جنے ہوئے نے 72 بولو 71 شہید ہو رہے ہیں سید کلہ رہ گیا میں تو روحانی لگا میں عظمت بیان کرنی ہے وہ سن جملہ کنے رہ گئے کلہ سے سرکار سوار ہو گئے سواری تھے کوڑے تھے تے اینجے اپنی پینل ویک کے کہیں دینے اجازت ہے کنیاں لاشاں پھر رہیاں نے 71 قبلہ جملہ سننا کنیاں نے 71 میری آنکھیں چاہ کر 71 تو نقیب ہے تیرے کام آئے گا 71 سید کوڑے تھے زینب اجازت ہے اینج ویک کے کہندی جدہ پتر تو ہے نا اس سے تو کون میریاں رکھائیں چیز کہ تو نہیں نا ڈولیا ڈولی جائے نہ کریے میرا جملہ میں قیامت لگاؤں لے ڈولی نہیں
زینب کی چاہنی انہیں کیا کدی تیرے کو کچھ منگیا دے نہیں نا آخر نہیں اسی اس خاندان دے جڑے دینے ہاں منگ دے نہیں آج میرا دل کر دے تو چلیا کچھ مانگنا لاؤں بیٹا جملہ سمجھ آئے تو مزہ آئے گا منگا انج ویک کے میرے مولا کے اندر کاش مدینے منگے ہیں ان تے پورے دا پورا خاندان پر انہیں کہا نا مدینے نہ تعلق ہی نہیں اس چیز دا تعلق ہی کربلا نہ لے منگا علی دے پتر نے سید میرا ایک انجنگڑائی لے کے کیا سلمہ سیتی مانگ فرمایا میرا دل کر دے تم کلہ ہے اے 9 لاکھ نے تم کلہ ہے اے 9 لاکھ نے تم کلہ ہے اے 9 لاکھ نے میرا دل کر دے ایک باری علی بن کے نہیں بخاندہ کڑے پینڈے ساتھ لیا جے من کرا ایک باری علی بن کے بخائے نا کہ ہم مجبور نہیں معمور ہے انگڑائی لئیے زخمی سید نے فرمایا جے کیا ہی دلہ ویف ہے میرے خواہ جب اور ہوتا اگلی گل میں نہیں سنانا یہ تم سمجھ آ رہی ہے سنانا اے ہن میں لگا ہوں علی بنن اے جرت اسے نہیں کر سکتا اور کڑا کرے ہو کارخانے تے آئی ایک علی وہ 36 سال میں دے دربار تے انڈیا چ بھی گیا جنوں بو علی آندے نے 36 سال اللہ اللہ کردا رہا اللہ نے کہا مانگ علی بنا دے فرمایا تے کوئی سی او تے کوئی سی نکل مار جا تیرے چو بو آئے گی خوشبو علی دی علی نہیں تائیے تے جب تم ایک انسان آیا کندرہ لے بار نے چہرے تے جلالے موڑے تے تلوار نکلا بار دریا چو میں دریا بھی ویک کے آیا ہاتھ کر اینج ہاتھ پھڑ کے بار کھچیا وہ اندھا تسی کون میں نو کڈنا لیا فرمایا میری سینے نہ لگوئے تیری جو میری خوشبو آوے نہیں پتا ہے میں نارے آدھری لاندے ہو کدی مولویاں نو کیا بھی کرو 10 علی کی ہے میں پہل کردہ امام علی مقام فرماندے نے لے میں لگنا ہوں علی بن یہ میرا موضوع نہیں بس ایمیں بچے چکے پڑھ دے رہے سید بیٹھا دے میں کہ توفی دے طور تے چیز پڑھ دے آیا سید میدانی آئی بنے زیاد تال اریا وہ سردار لشکر دے اریا وہ آیا قریب کنے لئی پھر دا نال وہاں دا جی 9 لاکھ اے میرے نال کنے نے انہیں کہا سی مار چھڑے میں تو کلہ ہی اینج دار نال سید پھر کہندہ دسی تسی کنے ہو چپ کر کے وہاں دا جی 9 لاکھ تے میں انہیں کہا تو صرف کلہ ہے ایک اور یہ پھر کہیں کنے ہو اکھے 9 لاکھ نال چلیو جو سواد لگی تے میں اکھے تو کلہ ہے سید نے تلوار کڑی ہے اینج لکیر کھیچی ہے زمین سے فرمان لگے میرے نال ٹوڑ میرے نال ٹوڑ 9 میل دور زل حلیفہ اوتھے جا کے دوجی لکیر کھیچی ہے انہوں نے پھر میرے نال ٹوڑ درمیان سید آ گیا ایدر کنہ وہاں دا 4.5 میل ایدر کنہ اکھے 4.5 میل میں بیچاں یا اللہ انہوں سمجھ آ جائے ایدر کنہ 4.5 میل ایدر کنہ 4.5 میل کلومیٹر نہیں میل پہ تقریباً 4.5 میل جے رہے پیدے 9-10 کلومیٹر بن جاندے ایدر 4.5 میل ایدر جاگی کا اٹھ کے دا دی 4.5 میل میں کلا تسی 9 لاکھ کی چاہنا ہے انہیں کہا میں چاہنا آج نہیں مان لگ جزید دی بیت فرمایا میں تیار ہوں میں تیار ہوں لیکن ایک شرط ہے شباز دی قیمت نہیں دے سکتا ایک شرط ہے وہ اندر چھتی کر میں ٹول بجاما تو مان گیا شرط ہے فرمایا 9 لاکھ ہو 4.5 میل ادھر ہے 4.5 میل ادھر ہے میں کلا کھڑا تو آڈے بھی تو ایک بھی لکیر ٹپ جائے پاڑے جو ایک بھی تم اپنے ورگا سمجھ دینا میں بیعت کر لاں قرآن دی قسم بندہ لکیر دے اتے بعد چاہوں ملک الموت بعد چاہوں علی دی تلوار او دا گاٹا پہلے لا انہاں نو سمجھے گا تم بولو اس خاندان نو سمجھے گا نہیں ایک جملہ ہے انہاں دے اختیار دا میں لگا پڑھ پھر نبی دے ویڑے آنے کوفے دا بازار ہے اپنا کوفے بھی گئے ہیں بلکہ میں تے جماعت کرائی اس مسئلے تے کھلو کے جتنے رسول نے نماز پڑھی سی میں راج دی راتی ہاں
خطاب کیتا میں کرسی تے بیٹھ کے امام مسلم دے روزے دے سامنے جامع مسجد کوفے سبحان اللہ یہ دی ذات دا کرم ہے جنوں او دے دے خواجہ دے روزے تے پڑھی آئی اوئے میں دلی جا کے نظام الدین اولیاء دے پڑھی آئی تو دا کرم ہے جدے کولو لے لوے بریلی شریف میں گیا ہوں اللہ حضرت دے روزے دے جی تو میں عرض کر رہا اختیار دا ایک بازار چو گزر دے پہ سونے نا دا اختیار میں نبی دے ویڑے لگا اے لوکی مار دین کو وٹے او وٹا جڑا چنا ایک میرے مولا حسین دا سر سی نیزے دے او لگا منہ مبارک جتھے نبی بوسے دین دے نہ رونا نہیں دے نہ ایتھے لگا یکدم امام زین العابدین جلال چاہے تے اپنی بیوی جڑی امام حسن دی بیٹی سی فاطمہ انہوں ویک کے کہیں دینے ان پتھر مارنے والوں کو جواب دے باکر کی ماں جواب دے سونو طاقت نبی جواب دے تین مولوی دسے جواب دے بی بی آندی ہے زینب دے ہوندیا میں کونا وڈی بی بی آندی جد وقت دا امام حکم دیندہ ہے تے جواب دے جاگی ہوئے بی بی فاطمہ نکلی بار اینجو جڑے بٹے آ رہے سن دیکھ کے کہ فلا مقامی رک جاؤ قرآن میرے سر دے جمع پاسل آؤن والے بٹے ہماچ رک گئے اینج وے کے فرمایا کوفیو ہم چاہیں تو قیامت تک یہ پتھر ہوا میں کھڑے رہنے تو نبی دے اختیار میں زمانہ نبی دی اولاد ویکھ ہوئے آن میں نبی دے اختیار بڑا کیونکہ حسین دا موضوع نہیں اس واسطے وقت میرا دل کردہ سی کہ ایک ادھا فکرہ یہ برداشت کر لیں گے کر لیں گے میرے گھر نہیں ہونا ہے نا ایک اور فکرہ پڑھنا کہ تواڈے وچ او بندہ کھڑا کرے جن کی عمر 70 سال ہو تو زیادہ ہوگا مولا بابا خان میری 75 سال جے آہو کوئی تواڈے جو ڈیرا ہوئے 70 سال تو ہوتے چلو 60 تو ہوتے کوئی بندہ نہیں ماشاءاللہ کھڑے کی تھی بیٹھو ایک کسی زمانے پرانے بندے دینا وہ نوٹ پاندے سن گتھلیاں تے ڈباں چ پاندے سی وہ زمانہ دیکھیا جی میں تواڈے دوواں نال مخاطب ہاں یعنی نوٹ پا کے نا وچ روپیے او دے گتھلی دے تو ایتھے رکھنے بھی کدی نو کروں کڈے گی تے اوکھے ویلے اے گتھلی ہسنا نہیں اے گتھلی کام ہے کہ پتر اکھاں پھیرے گا تے اے گتھلی کسے چھاتے جو ٹنگی ہونی اے کام اس گتھلی نو عربی چ کہندے نے ذخیرہ جڑا اوکھے ویلے اونوں کی آندے نے ذخیرہ حسین گو دے جنے علی چمیاں لین دین چمی جاندے سلمان فارسی پوچھ دے نے اے دے وچ کی انہوں کیوں چم دے ہو انہوں کیوں پہ چم دے ہو علی نے جلالت کیا سن سلمان انہو ذخیرہ تو آل محمد لے یوم القیامہ پارٹی نہ آئے برداشت کری فرمایا سلمان قیامت کے دن ہم اہل بیت جب مشکل میں ہوں گے اس وقت جو ہمارے کام آئے گا وہ ذخیرہ حسین سمجھ آئی حسین پتہ لگا ہے کہ موضوع نہیں ہے محرم ہویا تو میں پڑھا جڑا اصل موضوع او دے اللہ سوچ کے دسنا ہے میں پہلا واقعہ لگا پڑھن میں لگ رہا نماز پڑھنا نماز پہ پڑھنا اتوں میرا پتر کولوں لگے تے میں کہا کاکا کدھر پھردا ہے تے میری نماز بولو اتوں باہروں ایک بندہ آوے اسی تو کوئی السلام علیکم تے میں آتا یاد پڑھنا کہوں وعلیکم السلام تے پھر بھی یہ دا مطلب ہے نماز پڑھدے ہاں کوئی بلائے جواب دیو ٹوٹ جاندی کسے نو آپ بلاؤ ٹوٹ جاندی ایک دفعہ پھر تو رہو گے مزہ آئے گا نماز پڑھ رہے ہو یہ تے کوئی بلائے تو ان جواب دے نماز کہ کوئی ٹوٹ رہا ہوئے تو آپ بلا لو میں نے دسا مسجد نبی حضرت سعید بن مولا نماز پہ پڑھ دینا یا بی بن کعب نہ تو نہیں جو ایک کے نماز پہ پڑھ دے کائنات دا نبی اپنے حجری جو باہر آئے میرے نبی نے آواز ماری ہے یا سعید یہ صحابی کی پکر دا اندر نماز میں یہ ان سوچی پہ گیا اپنی نماز اللہ دی تے ساتھ رسول دا سب تھوڑی جو تیز کر لی انہیں تیز کرنی شروع کر دی پھر آپ نے آواز ماری یا سعید
انہیں ہو تیز کرتی جو تریجی باری آواز ماری تے آپ نے کہا السلام علیکم ورحمۃ اللہ لبیک یا رسول اللہ آپ نے فرمایا تال اورے آ جدو میں تینوں پہلی آواز ماری تو سنی جی میں سنی میں نماز پہ پڑھدا سی جدو میں دوجی آواز ماری تو سنی جی میں سنی نماز پہ پڑھدا سی جدو میں تریجی سنی پڑھی تو سنی جی میں سنی تروڑ دے دا میرے نبی نے جلال اس کیا ٹوٹتے تیری میری پہلی آواز دے گئے کہ یا رسول اللہ میں سمجھیا نہیں آ نبی دے اختیار سے میرے نبی نے فرمایا سعید یاد رکھ اگر نماز پڑھ دے ہو اللہ دا نبی آواز مارے جتھوں پمرسن پڑھے آئے ایاکا نعبدو اگے ایاکا نستعین نہیں پڑھنا دوڑ کے نبی دی خدمت پیش ہو ایک کہو یا رسول اللہ حکم نبی کوے بزاروں تیل لے ہو گھنٹہ لگ جائے تیل لے کے آؤ ویلے ہو کے پھر اوتھے کھلو کے ہون کو وہ ایاکا نستعین جنہوں نے سمجھ آگیا دے بولو مطلب ہے کوئی بولے کوئی بولے یا کوئی کسے نو بلائے نماز ٹوٹ جاندی ہے آمنہ دلال کوئی اگر بلائے تے جواب جو ہو ٹوٹ دی نہیں کم کر کے آجو جتھوں چھٹی سی اوتھوں ہی نیت کے پڑھنی شروع کر لے کوئی بولے نہیں نا میں سمجھا نہیں سکیا مسائل سمجھانا چاہنا کہانیاں کسی دے بڑے ہوں دے مسائل زمانے دے پیر کٹھے ہو جان جنہیں میاں بڑے بڑے تے صبح دی نماز دے 4 سجدے ہوندے 2 فرض ہوندے انہاں دے 4 سجدے تے ایک سجدے دی اجازت میں چل 3 کر لیا کرو نہیں یار میں کو سمجھ بس پیر زمانے دے مل کے مریض نوں کہن چاہو تینوں ایک سجدے دی چھٹی ہے 4 سجدے دی بجائے تو 3 کر لیا کر بولو رکعت ایک دی معافی دور دی گل ایک سجدے دی معافی لے کے دے سکدے رب نے صبح دی نماز دے 4 سجدے رکھے نے 2 فرضاں دی میں فرضاں دی گل پیا کردا تے 4 نے نہ پونے 4 نہ سوا 4 آؤ میں تینوں دساں ایک سجدے دی معافی زمانہ لے کے نہیں دے سکدا ایک بار سبحان اللہ کہا نماز نہیں ایک سجدے دی معافی نہیں ایک صحابی ہے نا عبداللہ بن فضالہ رضی اللہ تعالیٰ عنہ اے بکریاں 4 دا ایک یہودی دیا سرکار نے کولا کے سلام کیتا ہے میرے نبی نے کہا فضالہ تو نظر نہیں ہوں گا یا رسول اللہ میرا مالک ڈاڈ ہے تے میں سارا دن بکریاں 4 دا رہی نا تے آج کی میں ہے انہیں کہا میرے کو 5 نمازاں پڑھیاں میں بول رہا ہوں میرے مگر بولو جو آپ میں دینا کتے دیا میرے کو 5 پڑھیاں جاندیاں ایک سجدے کی معافی نہیں رب نے 5 فرض کی وہ کہتا میرے کو 5 میرے کو کچھ رعایت مل سکتی ہے پیار محبت ہو سکتا ہے میرے نبی نے کہ جاؤ ایک سویر دی پڑھ لیا کر ایک دیگر دی پڑھ لیا کر بس وہ باقی 3 فرمایا میں جانا تے نمازاں جانا سرکار نے فرمایا 5 نمازاں نے جاؤ 5 دی بجائے 2 پڑھ لیا کر عصرین ایک صبح دی نماز ایک عصر دی نماز ایک کملی والیا باقی فرمایا میں جانا تے نمازاں جانا کوئی چھوڑ دی سمجھ آئی جانے بولو تو صحیح تو پتہ لگا امام الانبیاء بیٹھے نے ایک بندہ آ گیا ہاتھی جمندری پائیے سونے دی سیابہ بیٹھے قرآن پورا پڑھ کے دیکھ لیا کسی جگہ تے نہیں لکھا کہ سونا پانا مردوں حرام ہے اے نبی نے حرام کیتا ہے قرآن نے نہیں یہ چیزاں کچھ ایسی حرام نہیں جنہیاں رسول کیتیاں نے قرآن نے کہ اللہ ڈکیاں نے بھی تو کون انہیں حرام کرنا رہا سرکار نے اس بندے دے آتے جو ویکھے ہے سونے دی مندری تال اور یہ آئے یہ دوزخ دا گہرا پائے اگے ہو آپ نے مندری کڑکتا ہے چھوڑ دی تھی اس طرح ناراضگی نظار حضور اپنے دولت کا تشریف لے گئے صحابہ کہنے نے چوک لیا 2 تولے دی مندری ہے تیری بیوی پہن لے گی تیری پہن پہن لے گی وہ تی پہن لے گی وہ پھوپھی پہن لے گی وہ اندر جنہوں رسول سوٹ دینا آئے ویسے آبا آئے جنہوں نبی سوٹ دے اے میں چکنی اجو گلائیں پہ کر دیں برہ بن عاصب ایک صحابی ہے انہیں کو 3 تولے دی پائی ہے تے آنجن کر کے تھوڑے آؤں انہیں کہتا آلیا برہ ہو رہا کی گل ہے اے مندری لا کے سوٹ انہیں نہیں سن دا انہیں کہا گل سن نبی کریم نے دی لا کے سوٹی ہے تو ہی پائی یا 2-2.5 تولے دی انہیں کہا نہیں لانا یہ دی لائی ہے نا میں نہیں سن دا انہیں کہا نبی نے سونا آرام کیتا ہے گا نہیں انہیں کیا نبی نے کیتا ہوئے گا میں نہیں سن دا انہیں کیا پر رہا وجہ کیے انہیں کیا کل امام الانبیاء مال غنیمت پہ تقسیم کر دے سمیں بھی کول کھلوتا سی
ਇੰਜ ਪਿਆ ਕਰਦਾ ਇਹ ਇੱਕ ਮੁੰਦਰੀ ਬਚ ਗਈ एक मुंदरी माल तकसीम कर लग्या बच गई मैनू नबी ने कहा उरा में ना बरा उरा उंगली अगे कर लोकां लई हराम है मेरा ख्याल तेन समझ नहीं आई नबी दे प्यार दी लोकां लई हराम है लेकिन तेरे लई रात खड़े कर बोल तेरे लई मेरा ख्याल थोड़ा जा माहौल होने इन्हां दा जट्टां दा बना लईए मसाइल ते पढ़ दईए तो सुबह तक प्यारात मुकने ने इमामुल अंबिया अपनी मस्जिद दे अंदर ये मेरा मशहूर वाक्य रिकॉर्ड किया उत्तों दो मून और शबाद थल्लियों एक होवे इनू असीं टांगी आने तुसीं क्या आने बोलो उर्दू च दो शाखां दे ते पंजाबी च टांगा या ये छेड़ूआं कोल हुंदी है और लोंग लाण लई लोंग समझदे मेरे ख्याल नहीं नबी दी मस्जिद दे विच टांगी गड्डी सी अंज ते कायनात और रसूल जुमे वाले दिन ओदे विच अपनी बांह रख के ना हाय हाय ते ढो ला के मेरा नबी खुतबा देंदा वो कैसा ओए समा होगा वो कैसी जरा मिल के पढ़ लो वो कैसा समा होगा वो कैसी जब पहली नजर उनके चेहरे पे जरा सुनी गौर दे नाल इमामुल अंबिया ने जुमा पढ़ाया टांगी समझ आ गई विच बात जा जुमा पढ़िया गया इमामुल अंबिया निकले ने बाहर अगे एक सुहाबी औरत है वो आज रात डाक के खलो गई मेरे नबी ने पूछा माई रात क्यों डकी आई एक बार सवाल लगाओ माई रात क्यों डकी आई ये आदि है कमली वाले हो एक घंटा खड़े रहंदे हो टांगी दे नाल टोल आके थक जांदे होगे थक जाते मेरे नबी ने कहा तू की चाहनी है इन्हें कहा मेरा एक गुलाम है ते मिस्त्री बड़ा तगड़ा जिहा कारीगर जे कहो ते तुहाडे बहन लई कुर्सी ना बनवा दे पूरी हाथ खड़े करके सवाल लागो कमली वाले अगर इजाजत हो तो तुहाडे बहन वास्ते मिंबर बनवा दियो मेरे नबी ने क्या इजाजत सुनी गौर नाल ए आई है घर ओदा नाम सी मीना आवाज मार के कहंदी वे मीना जल्दी आ उन्हें कहा मालकन हुक्म कहता भी मीना अगे कुर्सियां बनाना मेरे लिए जिन्होंने समझ आई बोलो ये जागाबा दे जंगल उथों मोछा पा के लकड़ लेके आओ अज कुर्सी बनानी है हुसैन दे नाने ले बना मिंबर उन्हें कपड़े धोते पा लेने उन्हें अपनी तेसी ले ली ते नाल आरी ले ली ते नाल मुर्शद कुहाड़ा ले ले ये आ गया मदीना दे जंगल मदीने दे जंगल दा नाम है गाबा मदीना दा गैन फगा बेहबा गाबा गाबा दे जंगल च आ गया इन्हें की लानी लकड़ की बनाना दा मिंबर बनाना है जाए लगा मोछा पास दिल च करदा है नबीली मिंबर बनाना चुप करके ना बना नाले उधर मोछा पे पांदा नाले दरूद पढ़ना शुरू कर देता नाले चरखा कत्ता नाले नाम जपा हाथ कार वल्ले दिल हाथ खड़े करके बड़े नाले चरखा कत्ता नाले नाम जपा हाथ कार वल्ले उची बोल हाथ कार वल्ले दिल मेरा चरखा कू करदा है दिल मेरा तू करदा है नाले पूनी कड़ा नाले नाम जपा हाथ कार वल्ले दिल उची बोल हाथ कार वल्ले दिल यार वल्ले इन्हें लकड़ नूं मोछा पा के ले आंदा कारा के लग पिया मिंबर बनान बुध वाले दिन मिंबर बन गए जरा उच्ची बोलो किदे बहन वास्ते नबी पाक एक गज उच्चा इधर को मैं टेलीफोन पे पूछना एक गज उच्चा अद्धा गज चौड़ा एक एक गिठ दियां 3 सीटां नबी दा मिंबर बोलो कितना उच्चा ये बंदे बोल दे नहीं कितना उच्चा चौड़ा कितना अद्धा गज ते किन्नियां सीटां एक एक गिठ आके कहंदा मालकन मिंबर बन गया
मालकन मेंबर वो मुस्कुरा के कहंदी वे मीना अज बोते जुमा आ लैन दे जुमे तक जरा रेक मार मार के जिन्होंने प्यार है वो गल सुनो है सरकार दा मेंबर चमकाओ ए प्यारे मार मारदा नाले आंदा नाले चरखा कत्ता नाले ओ नाम जपाओ हाथ कार वल्ले क्या जुमा आ गया मेंबर बन गया क्या के कहंदा मालकन मेंबर बन गया है वो आंदी वे ठहर जा प्यार नाल बनाया ही जरा आशिक नूं बांग दे ले ये प्यार नाल मनाए जरा बलाल नु हुक यार मैं गल्लां ना पढ़ा समझ आ रही नहीं आ रही मैनू होका दे लैन दे यकदम बलाल दी आवाज अल्लाहु अकबर अल्लाहु अकबर दा मालकन बांग मिल गई वो भी आंदी है चुक ले चलिए सुभान अल्लाह बोलोगे तो मजा है ते पूरी सिर ते चुकी होवे ते धौन अंज हुंदी या नीवी हुंदी वो मन तो मन दी बोरी चुकी होवे ते धौन नीवी मेंबर चुकिया करदा नीवी नुक्ता है अगे अगे मालक ने मगर मगर एदे मुकद्दर वे इधरों मुर्शिद ए दरवाजे दे करीब आ गई है उधरों नबियां दा नबी आ गया हुन नुक्ता इनु समझ नबी वेख के कहंदे ने बीबी बना ले माई बना लेंगे अजे माई बोली नहीं ये धौन नीवी करके कहंदा मैं बनाया जी समझे नहीं तो मैं क्या पढ़ना रसूल प्यादे ने बना लिया अजे वो बोली नहीं ये नीवी गर्दन करके कहंदा मैं बनाया जी मेरे नबी आंदे ने जा अंदर रखिया हुन वेखना तू गल समझदा करी ए मिंबर लेके अंदर वड़िया उधरों शरीक दी नजर शरीक ते पई है सारी फेल यो शबाज तेरे शरीक दी नजर ओए नबी करीम टोल लांदे सन टांगी नाल इधरों मिंबर आ गया टांगी ने मिंबर वेखिया ओ शरीक दी नजर शरीक ते पई है ए करीब जाके इन्ने फिर जदों शरीकां नाल कंध सांझी होवे इन्ने नाल जोड़ के रख दित्ते ओ टांगी बोल के कहंदी ओए ओए किदे खड़े करो पता लगे समझ आ रही ओए ओए इसरा की बोल किदे ओ किधर ओए ओए किदे ए प्यांदा मैं बनया नबी मेरे ते बहने टांगी आंदी है कून पिया मारदा मेरे नाल खलांदा है ए भी आंदा मेरे ते बहने जागी मुकाबला शुरू हो गया टांगी दा ते मिंबर दा ओ भी आंदी है मेरे नाल खलांदे ने ए प्यांदा मेरे ते बहन जहां जिद वध गई हुन जुमला सुनते नारा मार जिद वध गई ए मिंबर बोल के कहंदा टांगीए सुन तू देसी है मैं परदेसी हां सुनिया नबी परदेसियां नाल ज्यादा प्यार थक गया बस सुभान अल्लाह ओ बस मेरा ख्याल है थक गया बस सुभान अल्लाह थक गया ना झूठ नहीं बोलते मान उन्हें क्या मैं सुने नबी देसियां नालों परदेसियां नाल ज्यादा प्यार कर दे इधरों नबी टुर पे ने उधर टांगी ते मेंबर पे वेंदा देख हैं सरकार किधर जाता मेरे नबी आए ने करीब बिस्मिल्लाह सुभान अल्लाह पढ़ के मेरे नबी ने पहला कदम रखिया मिंबर दी पहली सीट पे अल्हम्दुलिल्लाह पढ़ के रखिया दूजी सीट पे अल्लाह अकबर कह के पखिया तीजी सीट से इख्तियार पढ़ रहा नबी बह गए ने अजे आपने बिस्मिल्लाह शुरू की दिए ओ टांगी इंज रोन लग पई हज़रत जाफर बिन अब्दुल्ला अंसारी कहंदे ने जिवें 9 महीने दी कपन उठनी टावा मार की समझावा टांगी मेरे नबी दे इश्क विच ओ सुक्का होया मुड खजूर दा लोको टावा मार के उची बोला खड़े करके टावा मार के रोन लग पियो हज़रत जाफर बिन अब्दुल्ला अंसारी आंदे ने असि अड्डियां चुक के वेन्ने भी केड़ा प्यार होंदा
تے جدوں نہیں نہ سمجھی تے نبی نے کیا ہوئے بندہ کوئی نہیں ہے کھجور دا مڈ میرے عشق دے ڈاواں پیا اے مڈ پیا ڈاواں ماردا جے مہینہ گرمیاں دا کہ سردیاں دا سردیاں دا شاباش ہن تسی جاؤ گھر اللہ تعالیٰ تہاڈے گھر پتر دتا ہوئے تے او ہوئے جے چھلے چیز 8-10 دناں دا تے جا کے بیوی کو جلدی کر چاہ پکا تو وہ کہے گی مرے انشاءاللہ منڈا روندا سی کہ ہن جے سوایا ہے تے تم چاہت بغیر رہ نہیں سکدا اے تینوں نے جواب دینا ٹوٹیا آیا تے جے او آٹا بھی گندی ہوئے تے اتوں دا 5 سال دا نیانا باہروں لتر کھا کے باں کرتا ہوئے ماں ہے نا آٹا آنج لائے گی کنے مارے میرا پہلے میں سمجھا نہیں سکتا آٹا آنج مارے تو انہوں پوچھے گی 10 دن کنے مارے اینی دیرو کو ماں دے نال لگ جائے گا جب پھر پا کے پوچھے گی نہ رو 10 روپیہ لے لے وہ اجے تیل لا کے روئے گا اچھا ٹھہر جا تینوں لڈو لے کے وہ پھر روئے گا اچھا ٹھہر جا تیرا بال ہے تینوں سکوٹر لے دے ٹھیک ہے سودا ہو گیا نبی کریم نے جب ٹانگی نو سنیا ٹاواں مار دیئے کائنات دے نبی نے ممبر چھوڑیا ہے حسین دا نانا ممبر تو اتریا ہے سرکار نے او جویں ماں جفی پا دیئے کاکے نو نبی نے ٹانگی نو جفی جلے کے گیا کیوں رونا ہے سرکار نے فرمایا کیوں رونی ہے لطف لے کے کیوں رونی ہے ٹانگی ہے وہ آدھی ہے میں نے چھڑ دیتا جے ممبر دے بہ گئے ہو درد جنان دی ہڈی رچیا اور ہومن کم اناہ ملدے رون دے وچھڑے رون دے تے رون دے نہیں ٹور دیا سرکار نے جب پھر پا لیے او ٹانگی نو نبی پہنے نے چپ کر نبی لکڑیاں نال وفا کر دے تو بندے دا پتر ہے دے بندہ ہی رہو جب بھی پا کے نبی کہندے نے چپ کر ہوندی سودا مکا نہیں میرے خیال میں سمجھا نہیں سکیا سرکار فرماندے نے ٹانگی چپ کر او پیان دے موڈ میرے نال مول مکاؤ نبی نے کیا اگر چاہیں تینوں میں مدینے دے چوک جگڑ دیا ہرا ہو جائے تینوں کھجوراں لگ جان لوکی آؤں دے جان دے وہ بول کے وہ کہندے جی کدوں تک نہیں سمجھا سکے تینوں میں مدینے دے چوک جگڑ دیا دیکھو نبی دا کیا تو ہرا ہو جائے آؤ جان والے حاجی دیریاں کھجوراں کھان او پیا دو موڈا نے کدوں تک میرے نبی نے کیا قیامت تک کہ پھر کلو من علیہا فان پھر تو سکھ جائیں گا اے پیاندہ کملی والیا اے سودا میرے بارے جنی میں لگاؤں رہون کوئی اور مکا بولے نہیں جا میری چھکی کہوں بولو اور وگا روکوئے نبی دے تختیار میں اے جتھے میں بیٹھا اے زمین ترتی اے پوئیاں سمجھ آ رہی ہے بجلی اے اینی دیر اینی 3 لاکھ کلومیٹر ٹوڑ جاندے اگر بجلی پجنا شروع کرے نا تے 500 سال پجدی روے تے پہلے اسمان سے پہنچے گی ایڈی دور جے پہلا اسمان تے اینا چیزوں نو لگدا او دے وچوں لنگیا یہ مطلب ہے 1000 سال لا کے بجلی ایک اسمان چو گزر دی کل کنے نے یا لینا بڑا کنے نے یہ مطلب ہے جب بجلی 7 آسمانے جو لنگنا چاہے نا 7 ہی کیوں تے کنے سال لگن گے 7000 سال جنی دور ہے تو 7واں آسمانے نا انہی دور کو تو اگے جبریل دی کلی یہ صدرہ دی 7 دے 7 بولو یار یہ مطلب ہے سمجھا جا 14000 سال بجلی پجے تے پھر جبریل دے گھر پہنچ دیئے ان دا صدرۃ المنتہا ان دا جنت الماوا جنت
दे सिदरा दे सज्जे पासे। ਇਹਦਾ मतलब है जन्नत इन्नी दूर है इथों कि अगर बिजली दौड़न लगे ते 14,000 वरा गुजर जाए साल ते फिर पहुंचदी। अगर साडे अब्बे दे वेले दी टुरी है ते अजे तक कपड़ी साडे दिन सिर्फ 10,000 साल होया। ਇਹਦਾ मतलब है जबरील दी कुली च पहुंची अजे 4,000 साल गुल भजे ते फिर जन्नत ही पहुंचेगी। सोना नबी दा इख्तियार हो चले सुनी। नबी ने क्या तेनू ए वारा नहीं? उन्हें कहा नहीं। मेरे नबी ने कहा अगर तू चाहे दूजा सौदा अगर चाहे अगर सोना चौना चलिया अगर चाहे ते मैं इत्थे खलो के अपने ऐस हाथ नाल तेनू जन्नत च गड़ देवां। नहीं चाहे इत्थे खलो के और जिथे बिजली 14,000 साल से पहुंचती है। नबी ने कहा मैं अपने हाथ नाल ओथे गड़ दिया। ओ बेवकूफो जेड़े आंदे हो नबी नू ना बुलाया करो। तू या रसूल अल्लाह मदद कह तो तेरी कुली जबरील नालों ज्यादा दूर है। बोले नहीं सद मार जिदा हाथ जन्नत पहुंच दिंदा तेरे सिर ते आउण लग्या। एक बार ज़बान लगा गज के बोल इमामुल अंबिया ने क्या अगर चाहे कि मैं तेनू जन्नत च गड़ दिया। तेरे नाल जन्नत दियां हूरां दी सरदार लापा पींगा पा के झूठे लवे। ए मुड़ पे पुछदा या रसूल अल्लाह कदों तक कितनी देर तक? मेरे नबी ने कहा हमेशा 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 तक। ये ठीक है। सौदा हो गया जी। सौदा कुछ बोलो सौदा किदा नबी दा किदे नाल मोड़ किदे नाल टांगी नाल किदा तू प्यार ते कर चलिया वो ते टांगियां नु जन्नत जा देंदा। सरकार ने फरमाया अगर चाहे तेनू जन्नत च गड़ दिया। अगे जी ठीक है। फरमाया या अली दो कइयां लियो मेरा मैंबर चुको इत्थे टोया पटो किन्ना डूंगा जिन्ना कद टांगी दा जिन्ना टांगी दा टोया पट लियो। फिलहाल चौके नु विच सुटिया उत्ते समझ आ रही गल उत्ते पाई मिट्टी उत्ते रखा मैंबर रसूल बैठ गया। हुण साहबा चुप नहीं। अली खलो गया उठ के या रसूल अल्लाह सौदा ते होया सी जन्नत दा ते बेचारी नु गड़ दिता जे इत्थे। नहीं मेरा ख्याल है तेरा मोड़ नहीं है सन। एक कमली वाले ओदे नाल ठेका होया सी जन्नत दा ते गड़ दिता जे जमीन विच। मुस्कुरा के आमना दे लाल ने कहा या अली पूरे मदीने दियां कईयां कठियां कर लो ओ पताल तक पुट के वेख लो टांगी विच कोई नहीं जे। टांगी विच मोड़ ते कोई मोबाइल है दे जरा बोलो। मेरा एक मुंडा इंग्लैंड से पढ़ता है। मैं इत्थे नु लिखा अंग्रेज हाउ डू यू डू माय डियर सन मेरे पुत्र की हाल ठीक है ते थल्ले ओदा मैस एड्रेस लेके ए इंज करा किन्ने महीने लगणगे नु ओथे पहुंचण लगे। या अल्लाह कैसे बंदे अजमाया मैसेज लिख के इंग्लैंड च मैं इंज कर दिया इंज सेंड ते किन्ने महीने लगने जान लगे। एक स्किंट तो भी पहले कड़क गया उधर। मेरे वर्गा दुनिया का कुत्ता अंज करे ते इंग्लैंड पहुंचा दे मुहम्मद अंज करे ते जन्नत नहीं पहुंचा। सरकार ने क्या ओ जमीन पट के वेख लो टांगी विच नहीं जे पहुंच गई है। एदा मतलब है ओ त्रे चक वालियो भोलियो अगर नबी नाल लकड़ा प्यार करन नबी जन्नत वहाड़ देंदा। बोलो प्यार है ना मेरे रसूल दा ओ बोलो ते सही प्यार होवे सही प्यार होवे ते सरकार जन्नत है। यार एक गल आ गई हां मैं तुसा ते मेरी तकरीरां खरी रोजाना सुनियां ने किन्नियां सुनियां ने साहब ही कोई लेकिन ज़हन च आ गई बंदा कौम दा यहूदी है तो ने कलमा पढ़ लिया की कर लिया कलमा बस आखिरी गल ते इजाजत किया मैं कलमा पढ़ लिया कलमा पढ़ के ना ते जिन्हें कलमा पढ़ा सी उन्हें कहंदा यार जदों मैं ला इलाहा इल्लल्लाह पढ़ना ना ते डर लगदा उदों तौहीद दे जलाल तो जदों मैं मोहम्मद रसूलुल्लाह कहना ना इत्थे ठंड पैंदी मैनूं एक बारी विखा ते सी कि सोहना किन्ना है जिदा तू मैनूं कलमा पढ़ाया मैनूं एक बारी
بولو صحیح انہوں نے کہا بھائی میں مصروف ہاں تو گلی کو نہیں آج کل وہ مکے آئے نہیں تو مکے چلا جا آج دے جا کے دیکھیا یہ انہوں کلا ٹوٹ رہے آ گیا مکے اگے لوگی کعبے دا طواف پہ کر دے کعبے دا یہ پوچھتا ہوئے کوٹھے دے گرد گھومی جاندے ہو خیر ہے انہیں کہا تو کہو کہ میں مسلمان ہوں انہیں کہا چلیا یہ اللہ دا گھر ہے یہ گھوم دے نہیں یہ طواف پہ کر دے اس طواف تو بعد حج ہوتا ہے وہ آندہ میں بھی گھوم لاؤں انہیں کہا جی حج کرنے تو نہیں جوڑ دے یہ انہیں آیا کس کام سے وہ نبی پاک نہ ملنا یہ دے مقدر ویک ہوئے میں ویکھاں کہ تیری بوتھی بن دی ہے یا تیرے چہرے تے نور ہوندا ہے یہ نبی یہ دا مقدر ویک یہ ان لگ گیا لائن وچ طواف کرن لگے تے یہ دے پیچھے نبی کریم لگے میرا خیال والا نہیں میں سال نہ تقریباً 1 مہینہ پہلے میں مدینہ شریف سی تو عمرہ کر رہے ہوئے نا تو ایک میں اتھوی سمنداج پہ بیٹھ کے نکال وہ ایک بندے دی نال بیوی ہوئے بچے تو انہوں کہیں دا نجم شاہی خواجہ دے لڈوں والا وہ پجا ان کو آپ بول گیا کہیں دا سلفی دے آجے وہ میں کہو گولوں میں وہ تو آپ سے کرو پورا سن گا اور دینا اگے لگا مگر آمنا ہن بڑھ وہ کیسا سما جڑا نہیں بولدا کچھ چوکے ہورا مارن کے پڑھ وہ کیسا جب پہلی نظر ان کے چہرے پہ ان لوکی پہ منگ دینے دعاواں طواف دیاں انہوں آؤں دا کچھ نہیں بولا جا بندہ ہے یکرم سوئی دا بھی گامیاں تم ہی کچھ پڑھ انہوں یہ نہیں پتا بھی میرے مگر نبی نے اے یکرم ایک کے گندہ ہے یا کریم بڑی ہاتھ کھڑے کرے سبحان اللہ کا یا کریمو جدو انہیں کہنا یا کریمو تو پچھوں نبی کریم نے اچھی آواز میں کہا یا کریمو کہ موڑ کے بیند ہے کہیں دا کون ہے میری نقلہ نہ میرا خیال تینوں لطف نہیں آ رہے پھر چپ کر گیا چپ کر جائے اے وطن آلے تو پردیسی ہیں تے میں خام خاطر کسی کو چگڑانا پیدا ہو جائے اے تھوڑی دیر چپ کیتا ہے پھر آ کے جلال کیتا ہے یا کریمو میرے نبی نے بھی مگروں کیا یا کریمو پھر ہم نے بیکھے پور کے پھر چپ کر گیا جدو تری دیواری نے کیا یا کریمو میرے نبی نے کیا یا کریم انج مڑ کے کہتا ہے او میری نقلہ لان والیا اگر تو سونا نہ ہوندا میں تیری اپنے نبی نو شکایت کردا وہ بولو تو سہی ہو پائی اگر تو سونا نہ ہوندا ہائے ہائے تے میں تو آپ تو بعد اپنے نبی نو سرکار نے وہ دی باں پھڑ لے لے کے انہوں پہ گئے مقام محمود تے فرماندے نے اپنے نبی نو ویکھے اے آندہ جی نہیں اپنے نبی نو جاننا ہے کہ جی نہیں میں تے ملن آیا تسی کون ہو میرے نبی نے کیا نا نبیوں کا میں ہی تیرا نبی گل مکی نہیں شروع ہونا لگی میں ہی تیرا نبی ہاں کہندہ واقعی تو اڈے ورگا سونا نبی ہونا ان خوش بھی آتا ہے یکم سرکار تے وحی دے اثار شروع ہو گئے جدوں وحی دی حالت مکی کہندہ تو انہوں کی ہویا سی میرے نبی نے کہا اللہ دا فرشتہ جبریل آیا سی وہ کون ہے وہ رب دا پیغام لے کے ہوں تے تیرے بارے چاہتا ہیں میرے رب نے میرا پتہ ہے میرے رب نے میرا پتہ ہے میرے نبی نے کہا تو سارے دا پتہ ہے اکھی کی کہندہ سی وہ کہندہ سی رب باندھ ہے انہوں ایمیں پیار چنا پا انہوں کہ تگڑا ہو جا تیاری کر قیامت والے دن میں تینوں کٹہرے سے کھڑا کر کے تے تیرا صاحب لوانا جدو اینی گل کی تھی نا تے اے ہس کے کہندہ اے دسو بھی وہ صرف پیغام لے کے ہوں گا یا لے جاندہ بھی ہے میرے کہا تھک گیا وہ صرف ڈاک لے کے ہوں گا یا لے جاندہ بھی ہے میرے نبی نے کہو لیوندہ بھی ہے لے جاندہ بھی لیوندہ اگلی گالوں میں سمجھ نہیں ہوندی بھی تو کی کریں گا وہ کی کہیں گا لے جاندہ بھی ہے کہنے لگا کملی والے ہو اے جبریل نو کو جا کے میرے رب نو کوے میں تیاری کرنا پیا تم ہی تیار رہو اگر تو میرا صاحب لوے گا میں تیرا لوا دی سادگی دیکھ ہوئے تو میرا لیا تو میں آپ نے کہا اوئے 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 لا تتحرک ذرات الا باذن اوئے دی اگے تے نبی دم نہیں مار دے وہ کی پیار ہے اوئے تو صاحب لے گا
اے مسکرا کے کہتا ہے اے کملی والیا او میریا جرماں دا حساب لے گا میں اودیاں کرماں دا حساب او میریا گناہاں دا حساب لے گا میں اودیاں بخشیاں دا حساب لواں گا چاہے نے تیجا جملہ بولیا کیا ہویا جبریل مڑ کے آ گیا اللہ پیاں دئی سونے نو کہے ساڈے نال